دا دیاڑا قریب آ گیا ہے جنہ دے ماں باپ سر تے جوندے نے جنہ دے باپ حیات نے انہاں لوگاں نے عید والے دن عیداں منانیاں نے انہاں لوگاں نے عید والے دن نویں کپڑے منا کے عیدیاں خوشیاں منانیاں نے لیکن جنہ دے ماں باپ دنیا تو ٹر گئے نے جنہ دا باپ چھڑ کے ٹر گیا ہے جنہ دی اولاد پیچھے چلی رہ گئی ہے انہاں عید والے دن قبر سان جانا ہے جا کے باپ دی قبر تے کھلاوا مار لینا ہے رو کے آخنا بابا تو سانو چھڑ کے چلا گیا ہے بابا تیرے نال ساڑیاں اداس ہیں بابا تیرے نال ساڑے گھری رونق ہے بابا تو سر دے جوداس ہیں کسے چیز دی پرواہ نہیں دنیا والے باپ سر دے جودا ہوئے اولاد نو پتہ ہوندا جس چیز سے ہاتھ رکھ دینا ہے میرے باپ نے مینوں لے دینی ہے لیکن جدوں باپ دنیا تو ٹر جاندا ہے اس اولاد دی دنیا اجڑ جاندی ہے اس اولاد دی کل کائنات اجڑ جاندی ہے اولاداں قبرستان وچ جا کے باپ دی قبر تے رو کے آخدیاں نے ابا اٹھ گھر چلیے ابا تیریاں وفاواں یاد ہوندیاں نے ابا عید والے دن تیرا پیار کرنا یاد آ رہا ہے عارف کھڑی میاں محمد بخش فرماندے نے عید والے دن روندیاں چھڑ کے تے ٹر گیا دیس پرائے مڑ مڑ عیداں آن محمد مڑ مڑ عیداں آن محمد تے جان والے نہیں آئے اج دی محفل پاک با سلسلہ اصال ثواب اج دی اس محفل دی بانیان جنہوں نے من حکم فرمایا اور میں آپ سب دی بارگاہ دی اندر حاضر ہوں محترم مقام جناب بھائی محمد شعیب صاحب بھائی سبحان صاحب بھائی محمد مدثر صاحب بھائی حسن صاحب اور انہوں نے والد محترم بابا جی محمد اسحاق صاحب گرامی قدر حضرات اج تھاڑے ساریاں دا ایک ہی مقصد ہے کہ اتھے بے کے جو اسی ذکر اذکار کرنا ہے پڑھائی کرنی ہے ادا فائدہ سانو بھی ہوئے گا اور مرحوم نو قبر دے اندر بھی ادا فائدہ ملے گا گرامی قدر حضرات وقت دا زیادہ اتنا لمبا چھوٹا نہیں وقت دی بڑی قلت ہے انہوں ٹائم دا بھی احساس ہے بھائی سبحان صاحب نے بھی قاری صاحب نے بھی بڑا آسان طریقے نال یاد دہانی کروا رہے ہیں کہ ٹائم دی نزاکت نو ویکھ کے خطاب دا سلسلہ چلایا جی کیونکہ افطاری دا سلسلہ یہ دی اندر تخیر نہیں ہو سکتی نبی پاک نے فرمایا کہ افطاری جلدی دے نال کرو گرامی قدر حضرات آپ سب دے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ تعالیٰ نے قرآن پاک دی اندر ارشاد فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد پنجابی دا سادہ دا ترجمہ کران تو اللہ نے فرمایا کہ میں نو قسم اس شہر دی عرض کی تھی یا رب العالمین ایڈا وڈا رب ہو کہ والا ذکر اللہ اکبر اللہ اکبر تیری اپنی ذات ذکر بھی تیرا اکبر ایڈا وڈا رب ہو کہ اس شہر دی قسم اٹھا رہے ہیں شہر تو مراد کیڑا شہر ہے تو مفسرین نے فرمایا کہ اس شہر تو مراد مکہ شہر ہے مکہ دی اللہ قسم اٹھا رہے عرض کی تھی یا رب العالمین مکہ دی قسم کیوں اٹھا رہے کس وجہ تو قسم اٹھا رہے یا اللہ ایدی قسم اٹھاما دی وجہ کی تو اللہ نے فرمایا کہ پڑھو قرآن میں اتنا لمبا چھوٹا تمہید دے اندر نہیں جانا چاہتا بلا تمہید تقریر دا آغاز ہو گیا ہی اللہ نے فرمایا پڑھو قرآن پتہ چل جاوے گا کہ میں مکہ دی قسم کیوں اٹھائی ہوں میں پڑھا قرآن جو تسی سارے بولو سبحان اللہ اس حال ثواب دی محفل ہے میں پہلے آکھا ایدہ سانو بھی فائدہ ہے جڑے مرحوم دنیا تو چلے گئے انہوں نے بھی ایدہ فائدہ ہے
تو اپنے واسطے بھی ثواب دا ذریعہ بناؤ تے جڑے مرحوم تو چلے گئے نے انہاں واسطے بھی اس ذریعہ نجات بناؤ تے ہاتھ چوک کے تے قرآن واسطے اچھی جی آواز نہ بولو سبحان اللہ کی ہویا جے کوئی لمبی چوڑی لکھاں تے ہزاراں چ تعداد نہیں انہاں یاد رکھیا جے عاشق ایک بھی ہوے تے ہزار کافر تے پارا ہی ہوتا ہے تے اسی سارے حضور دے عاشق بلائے بیٹھے ہاں تے اسی تے سرکار دا فرمان ہوے تے رب دا قرآن ہوے ساڈے سینے دے وچ ٹھنڈ پے جاندی ہے تے جدوں حضور دا فرمان آ جاوے اللہ دا قرآن آ جاوے تے آپے زبان چ سبحان اللہ نکلدا ہے تے میرے واسطے نہیں جیڑا بھائی شعیب واسطے یا انہاں دے برادران واسطے آیا او بے شک نہ بولے جیڑا حضور دی محفل وچ آیا ہے ثواب دی نیت آیا ہے او ہاتھ چوک کے ٹل لا کے اونچا جا بولے سبحان اللہ میں دعا کرنا ماں حضرت علامہ مدنہ خطیب پاکستان خطیب لسانی حضرت علامہ مدنہ جناب کاری محمد اشتیاق رضوی قادری صاحب آپ آمین بولن میری دعا جلدی قبول ہو جائے رمضان دا مہینہ یا اللہ جڑا قرآن واسطے تو میں ہاتھ چوکے اچھی آواز نہ سبحان اللہ بولے مدینہ طیبہ چلا جاوے تو یا اللہ جڑا ہور اچھی آواز نہ ہاتھ چوکے سینے دا ٹھنڈ لا کے سبحان اللہ بولے او پوری فیملی دے نال مدینہ طیبہ دی حاضری دین چلا جاوے تو یا اللہ جڑا ہور اچھی آواز نہ بولے اس سال رمضان آ گیا اگلے سال رمضان دے اندر انہوں مسجد نبوی دے وچ اعتکاف کرن دی توفیق مل جاوے ہن مہربانی ہاتھ چوکے تے ایویں قرآن دا استقبال کر کے تے بولے آج سبحان اللہ سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد اللہ نے فرمایا میں نے اس شہر دی قسم عرض کی تھی یا اللہ سے شہر دی قسم کیوں اٹھائی ہے عرض کی تھی یا اللہ تو سامکے دی قسم کیڑی وجہ تو اٹھائی ہے عرض کی تھی یا اللہ کہ ایتھے کعبہ ہے ان اول بیت وضع للناس بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين اللہ دے اگے عرض کی تھی یا اللہ تو سامکے دی قسم تائیں اٹھائیے تھے کعبہ اللہ نے فرمایا نانا عرض کی تھی یا اللہ ایتھے مقام ابراہیم وَاتَّقِبُوا مِن مَقَامِ ابراہیم مصلی عرض کی تھی یا اللہ ایتھے مقام ابراہیم جڑا مصلی دی جگہ کیا دی وجہ تو قسم اٹھائی اللہ نے فرمایا نانا میں مقام ابراہیم دی وجہ تو مکہ دی قسم نہیں اٹھائی عرض کی تھی یا اللہ ایتھے صفا مروا ان صفا والمروہ من شعائر اللہ عرض کی تھی یا اللہ ایتھے صفا مروا تا مکہ دی قسم اٹھائی اللہ نے فرمایا نانا عرض کی تھی یا اللہ پھر مکہ دی قسم کیوں اٹھائی اللہ نے فرمایا اگلی اتباق پڑھو اللہ نے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ اللہ فرمایا کملی والیا اس شہر دیاں گلیاں نے تیرے قدمہ دیاں تلیاں چھملیاں نے سانو قسمہ چکنیاں پہ گئیاں جنہوں سمجھ آئی ہے سرور آیا او ہاتھ چوکے بولو سبحان اللہ بھئی گزارش ہے بے روزہ تو آڈا بھی ہے تو روزہ میرا بھی ہے لیکن اتنا یاد رکھے جڑے حضور دے عاشق نے نا حضور دے غلام نے اور اے نہیں ویکھتے کہ روزہ نے او اے نہیں ویکھتے کہ پوکھے پیاسے او اے نہیں ویکھتے تھوڑے ہیں کہ بوتے ہیں اگر رب دا فرمان آ جائے مدینے والے دا فرمان ہو جاوے نا تو او پھر عاشق انج کر دینے ٹوٹیاں تلواریں لے کے بھی 313 او بدر دے میدان وچ بھی جانے دے نظرانے دے دین دینے اسی تے لمبی چھوڑی کو قربانی نہیں حضور دا فرمان تے رب دا قرآن تے ہاتھ چوکے تسی سبحان اللہ بولی جاؤ تے انشاءاللہ سرور بن جاوے گا وقت دی قلت نے تے میں بلان والے پینڈے پہ گیا تے بڑا ٹائم لگ جانا ہے اللہ نے فرمایا سونیاں اس مکے دی قسمتاں اٹھائیے کہ اس مکے دیاں گلیاں نے تیرے قدمہ دیاں تلیاں چو ملیاں نے
سادہ کر کے آسان کر کے جملہ آکھا جتھے میرے نبی دا قدم لگ جاوے رب اس مٹی دیاں قسمہ قرآن بچ چکدا ہے اس مٹی دیاں قسمہ رب قرآن چ چکدا ہے جدو اس گل وال شاعر گیا تو بڑا مٹھا رنگ پیش کیتا چلیے کسے شاعر کو ترجمہ کران جے بولو سبحان اللہ میں پہلے بھی آکھیا روزہ تواڈا بھی ہے تو روزہ میرا بھی ہے تو وڈی گل تسی بھی ایسے پنڈ دیو تے میں بھی ایسے پنڈ داواں ایک دوجے دا احساس کرنا بندا ہے نا تے تسی سبحان اللہ بولے جاؤ تے میں تانوں انشاءاللہ مدینہ طیبہ دیاں وادیاں دے وچ مکہ المکرمہ تو 12 سا سفر کر کے مدینہ طیبہ لے کے جانا چاہنا وا تے تسی سبحان اللہ بولو گے تے میں جاواں گا نا بھائی دوسرے مولوی نے وہ چل دینا پیسیاں دے سر تے میرا ایک ذوق ہے مینوں سبحان اللہ ملدی رہے تے میرا ایمان تازہ رہندا ہے آتے کوشش کرو جیسے ہاتھ چے بالکل تندرستی ہے کوئی بیماری نہیں کوئی تکلیف نہیں جڑا ہاتھ بالکل آرام دے نال قرآن واسطے چک سکدا ہے او بلا چیزیں کہ ہاتھ چوکے سبحان اللہ بول سکدا ہے ویسے میں دعا کرانگا یا اللہ جدے ہاتھ جا اگر کوئی بیماری ہے او ڈر دیاں بیماری دی وجہ تو تکلیف دی وجہ تو ہاتھ نہیں چک رہا تو یا اللہ میں دعا کرنا وا جڑا آج ایتھے بے کے محفل چے بے کے ہاتھ چکے اس محفل دا صدقہ یا اللہ تو اجدہ کرم فرمائی اور دے بعد جو تکلیف دور فرما کے انہوں صحت تندرستی عطا فرما دمی ہم مہربانی اے میں ہاتھ چوکے تا ذوق دا میں توڑے کو درکارا اے میں توڑے ذوق دا میں طلب گانا اس بات سے شاعر بول گیا خدائے کملی والے درا تو قربان میں کملی والے درا تو قربان میں سونا جتنا گیا رنگ چڑھاتا گیا او دی عظمت نہ بندے میں مننا اسی او دی عظمت نہ بندے میں مننا اسی او تے پتھران کلمہ پڑھاتا گیا کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم میں قدر ٹوڑے جا رہی اچانک صدر رو دیاں وادا پھیاں آ رہی آئی صحابہ ایک دوجے والا ویخرے کیڑا رو رہے آئی کدھر رو دیاں وادا پھیاں دیاں آ رہی رون والا انسان نظری نہ آئی صحابہ آپس اندر پریشان نہیں اچانک میرے نبی نے اپنا چہرہ صحابہ والا کیتا ہے فرمایا صحابہ کیوں پریشان ہو عرض کی تھی کملی والے آئے کسے در رو دیاں وانا پھیاں یوں دیاں آنے لیکن رون والا نظری نہیں آ رہے آئے سونے پتہ نہیں چل رہے آئے ایک ڈر رہے آئے میرے نبی نے فرمایا صحابہ اے رون والا انسان نہیں بلکہ ایک پتھر رو رہے آئے تو دوسرے پتھر نو رو کے کہہ رہے آئے پتھرہ پیچھے ہٹ جا جاندی واری تو یار دے قدم چومیس ہیں ہونا واپسیوں دیاں میں نو یار دے قدم چوم لین دے بول کے آخدہ جاندیاں تو سرکار دے قدم چومیس ہیں ہن آندیاں میں نو سرکار دے قدم چوم لین دے ہن میں نو یار دے قدم چوم لین دے گرامی قدر حضرات توجہ رکھے آجے میں 3 آیات پڑھ گیا 2 دا ترجمہ ہو گیا اگلی آیت اللہ نے فرمایا ووالدوں و ماں ولد اللہ نے فرمایا منو باپ تے پتر دی قسم ہے فرمایا کہ منو باپ تے پتر دی قسم گرامی قدر حضرات عرض کی تھی یا اللہ ایک قسم اٹھائی اللہ فرمایا میں تینوں دسنا چاہنا ہاں تیرے باپ دی ان نشان ہے کہ میں رب خود تیرے باپ دیا قرآن بچے قسمہ پیا چکنا ہوں تیرے باپ دیا قسمہ خود رب میں قرآن بچے پیا چکنا گرامی قدر حضرات وقت نہیں اتنا زیادہ پڑھنا پھر قرآن جا کر سبحان اللہ میں کڑا کلیہ ورطانے تو سی بولو گے سبحان اللہ اچھا بولو سبحان اللہ میں ایڈی ٹیلے سبحان اللہ دا کہا کہ نوے سودا میرے کو بالکل سوچا تے کھرا ہے سبحان اللہ بھی میں نے سوچی کھری چاہی دی اللہ خیر کرے ایڈا بھی روزہ نہیں لگ گیا کہ تسی ہاتھ بھی نہیں چک سکتے تو سبحان اللہ بھی نہیں بول دے روزہ تو آڈا بھی ہے روزہ میرا بھی ہے اپنی ایمانداری دے نال سارے دسو میں روزہ رکھ کے میں کتے زور دے اندر کتے کمی پیشی کر رہے ہاں انج ہی پڑھ گیا جی میں غیر روزے چ پڑھنا ہوں تو جے مینوں نہیں کچھ ہو رہا تو ہونا تھانوں بھی کچھ نہیں ہے انشاءاللہ میری تقریباً اتنی عمر ہو گئی حضرت صاحب دی نہیں عمر ہے مسجد بیٹھنے پوچھ کے دیکھ لو کدی زندگی دے وجہ سبحان اللہ آکھیا بندہ کدے شہید نہیں ہویا
सुभान अल्लाह कहने नाल कदे बंदा मरिया नहीं। तो जे अगर अल्लाह ना करे बंदे दा वक्त आया होवे ते जदों सुभान अल्लाह कह के बंदा दुनिया तो टुर जाए, किड्डी चंगी मौत दुनिया तो जांदा कि भाई अल्लाह तू पा के आते बोलो यार सुभान अल्लाह। अल्लाह ने इरशाद फरमाया वा वालिदी व मा फरमाया मैंने बाप ते पुत्र दी कसम अर्ज की थी अल्लाह बाप ते पुत्र दी कसम क्यों उठाई एदे तो मुराद कौन है? पहले मुफस्सिर ने तफसीर कर दिया लिखे आए इस बाप तो मुराद आदम अलैहिस्सलाम नहीं जड़े नस्ल इंसानियत दे बाप ने अल्लाह ने उन्हां दी कसम उठाई है। गिरामी कदर हजरात दूसरे मुफस्सिर ने आखिया ना ना एदे तो मुराद जग बिच अब्दुल्ला जैसा बाप कोई नहीं, मोहम्मद जैसा पुत्र कोई नहीं। अल्लाह ने बाप पुत्र तो मुराद नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ते आप दे वाले गिरामी इन्हां दोवां दी कसम उठाई है। तीसरे मुफस्सिर ने आखिया ना ना अल्लाह ने क़यामत तक आने वाले कुल कायनात दे बाप ते पुत्र दी कसम उठाई है। अल्लाह कसम उठा के तेनू दसना चाहता है ऐसे चिट्टी दाढ़ी वाले बाबे दा हया करी, मैं रब भी ना चिट्टे वाला दा हया करना। अल्लाह तेनू दसना चाहता से चिट्टी दाढ़ी वाले बाबे दा हया करी, मैं एदा खुद हया करना। लो मैं जुमला दे के अपनी गल नूं अगे बढ़ावां। मां दी शान दे बड़ी, मां दा मुकाम ते बड़ा, इज्जत बड़ी। मेरे नबी ने बड़ियां अहदीस बयान कीतियां, लेकिन पूरा कुरान उठा के देख लो, पूरे कुरान के अंदर अल्लाह ने किते मां दी कसम नहीं उठाई। इक्को ही बाप है जिहदी अल्लाह ने कुरान में कसम उठाई है, इक्को ही बाप है अल्लाह ने जिहदे कुरान दे अंदर कसम उठाई है। लोग सिर्फ मां दी कदर करते हैं, इज्जत करते हैं, एहतराम करते हैं, उस चिट्टी दाढ़ी वाले बाबे नूं पुछदे ही नहीं। गिरामी कदर हजरात मैं जुमला दे मत समझ आवे तो सुभान अल्लाह बोले आ जी। ये नौजवानों वास्ते मेरा खासुल खास पैगाम। गिरामी कदर हजरात वक्त बिल्कुल थोड़ा बस जल्दी जल्दी वक्त दे अंदर मैं समेटना चाह रहा गल नूं। असीं मां दी बड़ी इज्जत एहतराम करना चाहिदा भी है क्योंकि मां दे कदमां थल्ले जन्नत है। लेकिन गिरामी कदर हजरात तवज्जो रखे आजे, मैं बाबे दी अजमत दे शान च एक अपनी दुनिया दा अपनी मिसाल देकर समझा लगा। जे समझ आवे तो बोले जे सुभान अल्लाह। उस बाबे दी किन्नी को शान ते किन्नी को अजमत होवेगी कि जड़ी तेरी ते मेरी जन्नत है। तवज्जो रखे आजे, जड़ी तेरी ते मेरी जन्नत है और जड़ी साडी मां है, साडी मां दे कदमां थल्ले साडी जन्नत है। मैं बाप दी अजमत जुमला देने लगा, तवज्जो रखो। ओ तेरी ते मेरी जन्नत हो के जिस बाबे दे कपड़े पे धोंदी उस बाबे दी किन्नी को शान होगी यार। जड़ी साडी जन्नत है, उस साडी जन्नत हो के चिट्टी दाढ़ी वाले बाबे दे कपड़े पे धोंदी है, उस बाबे दी किन्नी को शान होगी। गिरामी कदर हजरात तवज्जो रखे आजे, उस बाप दा बड़ा मुकाम, बड़ी अजमत। लेकिन अफसोस दी गल है कि अज दा इंसान उस बाप दी कदर नहीं करदा। बुखारी शरीफ, मिशकात शरीफ, इन दोनों दे अंदर मैं हदीस मुबारक पढ़ी। हजरत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु आप रवायत करते हैं कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर बैठे ते हुजूर दी बारगाह दे अंदर बैठे तो सरकार फरमाते ने, सहाबा बनी इसराइल दे 3 इंसान टुरदे जा रहे ते रास दे अंदर टुरदे ना अचानक बारिश तेज हो गई, आंधी आ गई, बारिश बहुत ज्यादा तेज हो गई। उन अपने आप को बारिश तो बचांदियां ना एक गार दे अंदर चले गए। लो भी तवज्जो रखे आज, मैं थोड़ी तवज्जो दा तलब कर रहा हूं। तीन इंसान गार दे अंदर चले गए। नबी करीम ने फरमाया, सहाबा बारिश की इतनी तेजी है कि वो जिस गार दे अंदर गए ना, बुखारी शरीफ की हदीस पाक है कि उत्तों एक पत्थर आया ते उस गार दे बूहे दे अगे आ गया। गार दे बूहे दे अगे आके जदों दरवाजा बंद कर दिता, रास्ता बंद कर दिता, हुण ना वो बाहर जा सकदे ना कोई बाहर वाला अंदर आ सकदा।
پتھر دے اتنا بڑا ہے کہ وہ ہلا نہیں سکتے پتھر تین جانا بھی زور لگان تے پیچھے نہیں ہو سکتا نبی کریم نے فرمایا صحابہ وہ تین آپس اندر مشورہ کرن لگے صلاح کرن لگے تے گل اے طے پائی ایک دوجے نو بول کے آکھ دینے کہ کیوں نہ انج کریے کہ اسی اپنے جڑے خالصتاً عمل فقط اللہ دی رضا دی خاطر کیتے نے ان عملوں دا واسطہ دئیے عمل یاد کریے تے نالے دعا کریے او دا واسطہ دئیے تے اے پتھر ساڈا پیچھے ہٹ جاوے گا نبی ہن توجہ رکھے آ جائے جدوں تین نام یاد آ گئے نا انہاں دے وچ ہن پہلا بول کے آکھدا ہے گرامی قدر حضرات جڑے ویلے پہلا بول کے آکھدا ہے کہندا کہ یا اللہ میں اپنے ماں باپ دی بڑی خدمت کی ہے یا اللہ دن رات میں اپنے ماں باپ دے اکھے لگدا رہا انہاں دے نال حسن سلوک کردا رہا انہاں دا کہنا مندا رہا او پہلا بول کے آکھدا یا اللہ تینوں تے پتہ تو مینوں کنیاں بکریاں دا کیتیاں میں جدوں بھی بکریاں چرا کے گھر آنا شام دا ویلا ہوندا میں سب تو پہلا بکریاں گھر چرا کے آ گئی جدوں انہاں دے دودھ تو نہ دودھ دونوں تو بعد جدوں میں دودھ چونا دودھ چو کے آپ بھی نہیں پہلے پیندا نہ ہی میں کسے نو دینا نہ اپنی بیوی بچیاں نو دینا سب تو پہلے میں دودھ اپنے باپ دی بارگاہ چ لے جانا اپنی ماں دی بارگاہ دے وچ لے جانا سب تو پہلے دودھ جا کے میں اپنے وڈیرے والدین نو دینا گرامی قدر حضرات توجہ رکھے آ گئی انسان رو کے آخدا یا اللہ میں ایک دن جدا بھی وقت آ گیا میں اپنی بکریاں تے جانوراں نو باہر چران لے کے گیا چراندیاں ایک جانور دوڑ کے دور چلا گیا میں سو جانور دا پیچھا کردا جا رہا جڑے ویلے جانور بڑی دور نکل گیا میں بڑی محنت کر کے اس جانور نو پکڑ کے لے کے آیا جڑے ویلے جانور لے کے آیا وقت کافی گزر گیا شام پہ گئی کہندا میں جلدی دے نال آ کے دودھ چھویا دودھ چھو کے سب برتن چ پایا تے لے کے پہلے بچیاں کھول نہیں گیا اپنی بیوی کھول بھی نہیں گیا سب تو پہلا چٹی دھاڑی والے بابے دے کھول گیا سب تو پہلے اپنی وڈیری ماں دے کھول گیا اپنے والدین دے کھول دودھ لے کے گیا کہندا میں ویکھیا میں تے لیٹ ہو گیا سا لیکن میرے ماں باپ دونوں سو گئے ہن میں انہاں دے سرہانے تے کھڑا ہو گیا ہن ذہن دے اندر خیال ہے ہن کراں دے کراں کی ہن میں کیویں کراں اے میرے ماں باپ سو گئے نہیں گرامی قدر حضرات توجہ رکھے آ جائیں میرے نبی دی حدیث پاک دے الفاظ نہیں میرے نبی نے فرمایا اکرہو نبی نے فرمایا او انہاں دے سرہانے تے کھڑا ہو گیا او ان ہوجدا ہے میں اپنے ماں باپ نو ستیاں نہیں اٹھانا کھئی نہیں میں اپنے ماں باپ دے نام میں اپنے ماں باپ دے آرام چ خلل نہیں پانا چاہتا گرامی قدر حضرات توجہ رکھے آ گئی کہندا میں ساری رات بڑے باپ تے ماں دے سرہانے کھلوتا رہا اج دا نوجوان ہوے اگر کوئی چیز لے کے گھرے پہلے آپ کھاندا ہے پھر ماں باپ نو دیندا ہے اج دا نوجوان ہوے پہلے اپنے بیوی بچیاں دا سوچدا ہے پھر اپنے ماں باپ دا سوچدا ہے عید دیاڑے آ گئے سارے نے اپنی اولاداں دی پئی ہوے گی لیکن کوئی مقدراں والا ہے جڑا اپنے والدین دی خدمت دے اندر مصروف ہوے گا گرامی قدر حضرات اس نوجوان والا ویکھ اپنے باپ کی خدمت والا مصروف ہے حدیث دے لفظ نے انہیں بچیاں نے آ کے اور اپنے باپ دے قدم پکڑ
पकड़ लेने ओदे बच्चे रो रो के आखदने बाबा सानू दुध पिया दे बाबा जी की होया दादी दादा नहीं उठे पहले सानू दुध दे दे सानू प्यास लगी है कहता बच्चियों ना सारा जग दुध बाद च पिएगा पहले मेरे माँ बाप दुध पीणगे सब तो पहले मेरे माँ बाप दुध पीण गई हदीस से अल्फाज ने फजर दा वेला हो गया ओदे बच्चे रोंदे रे बिलखदे रे कहंदे ने बाबा दुध दे दे कहंदा बच्चियों ना ना पहले मेरे माँ बाप जगत बाद ज दुध पिएगा गिरामी कदर हजरा सुबह दा वेला हो गया कहंदा या अल्लाह मैं अपने माँ बाप की खिदमत फकत तेरी रजा की खातर की है फकत तेन राजी करने वास्ते की है जे तेन मेरी इबादत कबूल है जे तेन मेरा अमल कबूल है पत्थर हटा दे अल्लाह ने वो पत्थर थोड़ा जिना हटा दिता है दूसरा बोल गया खुदा या अल्लाह मेरी एक चाचा ज़ाद बहन मैं ओदे उते आशिक ते दीवाना हो गया उन मैं गुनाह दी दामत देना वा ओ बोल के आखिरी नाना एक दिन उस औरत ने आखिया मैनू इतने पैसे दे फिर तेरे नाल बदकारी करांगी कहंदा मैनू पैसे दे के जदों दे करीब आया वा उस औरत ने का जुमला बोले आए औरत कहंदी है तेनू अल्लाह दा खौफ कोई नहीं कहंदा जदों ने अल्लाह दा नाम ले आए मेरा जिस्म काम करना शुरू हो गया थर थर जिस्म कंबी जा रहा मैं अल्लाह दे खौफ दी वजह तो पीछे हो गया और दूसरा कहता या अल्लाह जे तेनू मेरा अमल कबूल है पत्थर पीछे हटा दे अल्लाह ने होर पत्थर पीछे हटा दिता तीसरा पीछे रह गया तीसरा बोल गया खुदा या अल्लाह मेरे कोल एक मजदूर आया मजदूरी करन जदों शाम दी उजरत देन दा वेला आया उन्हें मेरी उजरत ले लई पैसे लैके मैनू अमानत दे के चला गया गिरामी कदर हजरात जल्दी जल्दी बस मार्ज कर रहा वा कहता इंसान चला गया पैसे जोड़ के रखे उन्होंने पैसों से मैं माल ले दौलत लई मैं बैल बकरियां वसी कारोबार कर ले आए कहता है वो इंसान लौट के वापस आ गया उन्होंने सारा कुछ दिता तो या अल्लाह मेरा अमल कबूल है या अल्लाह पत्थर पीछे हटा दे अल्लाह ने पत्थर पीछे हटा दिता बासी वाला वाले अखरब जवार तो आने वाले मैनू सारे सची दसे आए जे माँ बाप की खिदमत की होवे माँ बाप नू राजी कीता होवे माँ बाप दुआ दे के दुनिया पे भी तर जान माँ बाप दे मरण तो बाद जे औलाद मुसीबत आ जाए और वालिदैन दुनिया तो जड़े टरे गए ने उन्हां दी दुआ मरण तो बाद भी काम करदी है वालिदैन दुनिया तो टुर जान उन्होंने जामों तो बाद भी दुआ कम कर दिए गिरामी कदर हजरात बस आखिरी जल्दी जल्दी नाल आखिरी गल करके तो मैं दुआ वाले पासे आने लगा क्योंकि वक्त बिल्कुल पीछे तकरीबन आधा घंटा भी पूरा नहीं रह गया गिरामी कदर हजरात उन्हें माँ ते बाप की खिदमत की थी खिदमत की दुध चो के कहता पहले मेरे माँ बाप पीणगे फिर बाद मेरे बीवी बच्चे ते असीं पीवांगे ओदा ऐ अल्लाह नू अमल एडा चंगा लग गया अल्लाह ने ओदे इस चंगे अमल दी वजह तो अल्लाह ने पत्थर पीछे हटा दिता गिरामी कदर हजरात अज वेला है उन्हें माँ बाप की खिदमत कर ली गिरामी कदर हजरात जल्दी जल्दी दे नाल इख्तिसार दे नाल अर्ज कर रहा वां अज वेला है वे अपने माँ बाप नू राजी कर लईए अज उन्हां दी खिदमत करके उन्हां नू राजी कर लईए रब दी रज़ा हासिल कर लईए जे इंसान चाहता मेरी दुनिया विच भी कोई हो जाए मेरी दुनिया भी सही हो जाए आखिरत भी संवर जाए अनु चाहिए हर वेले माँ बाप की खिदमत करदा रहे हर वेले इन्हां दा कहना मनदा रहे जे माँ बाप दुनिया तो
ٹر گئے پھر پچھتانے تو علاوہ رہ کچھ نہیں ہو جانا پھر تیرے کو رون تو علاوہ رہ کچھ نہیں ہو جانا گرامی قدر حضرات جنہ دے ماں باپ ہیں عید دے آڑا قریب آگے آئے جنہ دے ماں باپ سر دے جوندے ہیں جنہ دے باپ حیات نے انہاں لوگاں نے عید والے دن عیدہ منانی آنے انہاں لوگاں نے عید والے دن نمے کپڑے منا کے عیدیاں خوشیاں منانی آنے لیکن جنہ دے ماں باپ دنیا تو ٹر گئے آنے جنہ دا باپ چھڑ کے ٹر گئے آئے جنہ دی اولاد پچھا چلی رہ گئی ہے انہاں عید والے دن قبر سان جانا ہے جہاں کے باپ دی قبر تے کھلاوا مار لینا ہے رو کے آخنا بابا تو سانو چھڑ کے چلا گیا ہے بابا تیرے نال ساڑیاں اداس ہیں بابا تیرے نال ساڑے کھڑی رونق ہے بابا تو پھر دے جو اداس ہیں کسے چیز دی پرواہ نہیں دنیا والے باپ پھر دے جو دائے ہوئے اولاد نو پتہ ہوتا جس چیز سے ہاتھ رکھ دینا ہے میرے باپ نے میں لے دنی ہے لیکن جدو باپ دنیا تو ٹر جاتا ہے اس اولاد دنیا اجڑ جاندی ہے اس اولاد کھل کائنات اجڑ جاندی ہے اولاداں قبرستان چ جا کے باپ دی قبر دے رو کے آخریاں نے ابا اٹھ گھر چلی ہے ابا تیریاں وفا یاد ہوندیاں نے ابا عید والے دن تیرا پیار کرنا یاد آ رہا ہے عارف کھڑی میاں محمد بخش فرما دینے عید والے دن روبیا چھڑ کے تے ٹر گیا دیس پرائے مڑ مڑ عیداں آن محمد مڑ مڑ عیداں آن محمد تے جان والے نہیں آئے گرامی قدر حضرات پوچھو سے اولاد نہیں جدا باپ چھڑ کے ٹر گیا ہے باپ دیاں شفقتاں یاد ہوندیاں نے باپ تے پیاری یاد ہوندے نے اور باپ دی محبت تڑپا ہوندی ہے بندہ کھلیاں بیٹھ کے باپ دیاں وفاواں یاد کردا ہے اور باپ دا صدقے واری جانا یاد ہوندا ہے اور باپ دا پتر سینے لا کے دلاسا دینا یاد ہوندا ہے کائنات جدو کوئی تکلیف آ جائے کوئی بھی غم آ جائے اللہ نہ کرے انسان تے کوئی اوکھا لایا آ جائے کوئی نقصان لگے نہیں لگتا میاں محمد بخش فرما دینے ساری زندگی آٹا گنے آئی تے لکھاں کھیتے پیڑے اس ویلے نا لاگے لگے آئے جدو آیا اوکھا ویلا گرامی قدر حضرات بس آخری جملے دے کر تقریر ختم کرنے لگا آئیں گرامی قدر حضرات کو پتر تے کوئی اوکھا ویلا یاد آئے پتر نو پھر یاد ہوتا ہے کدے اج میرا باپ میرے سر دے ہوتا ہے باپ وڈیرا بھی ہوئے بیمار بھی ہوئے کمزور بھی ہوئے غریب بھی ہوئے پتر بھی کان تے ہاتھ رکھ کے آکھے پترا گھبرائی نہ پترا کسے چیز دی پریشانی نہ لئی تیرے باپ دیاں دعاواں تیرے نال نہیں تیرے باپ دا سہارا تیرے نال نہیں باپ ورگا سینے کوئی نہیں لوندا باپ ورگا پیار کوئی نہیں کردا گرامی قدر حضرات وجہ رکھیا دے پوچھو تو جدا باپ ٹر گیا ہے اے باپ دی جدائی کی ہوندی ہے پوچھو اللہ دے نبی یوسف علیہ السلام دے کول تے یعقوب علیہ السلام دے کول پتر دی جدائی پوچھو یعقوب علیہ السلام تے آ گئی ادھر تخت تے یوسف علیہ السلام بیٹھے نہیں او پتر نو 40 سال
دیا جدائیاں نے 40 سال ہو گئے باپ نو نہیں ویکھیا باپ دی سکھ نے بڑا ہی تنگ کیتا ہے گرامی قدر حضرت یعقوب علیہ السلام جی روئے سواری تو تھلے آ کے پتر دے کھولے آ لگے کتاب دے اندر میں پڑھے آئے یوسف علیہ السلام نے تھلے چھلنگ لگا دیتی ہے توڑ کے جا کے باپ نو گلے لگایا ہے اور 40 سالہ دا بچھڑیا یوسف باپ کو ملے آئے دیکھن والی اندیوں چیخاں نکل گئی آنے اور باپ دے پتر 40 سالہ بعد ملے نہیں گرامی قدر حضرات اج تیرے کھل بھی ویلا آئی اج میں میرے باپ دی خدمت کر لیں اسے وہاں سے آر پہ کھڑی میاں محمد بخش فرما دے نہیں اے باپ مرے دے سر نگاہاں دائی ویر مرنا کر ویلا اے باپ مرے دے محمد بخشائی اجڑ جاندہ جے میلا اے ویر ویرانے دردی ہو دے تے ویر ویران دیاں باوان اے باپ نے سردان اے تاج محمد تے ماما ٹھڑیاں اے چھاں گرامی قدر حضرات تقریر میری ختم بس ایک پیغام دینا چاہنا آج وقت ہے اس بابے دی خدمت کر لو میرے نبی نے فرمایا تو نمازاں پڑھ رو دے رکھ صدقات دے تو گارنٹی نہیں کہ تیرے رب راضی ہے کہ نہیں راضی میں نے سچی دوستو سارے پڑھے لکھے سمجھدار عقل مند علم والے بیٹھے کوئی بندہ ایسا اٹھ کے گارنٹی دے سکتا ہے کہ انہوں نے نماز پڑھی اور روزہ رکھے صدقات دے حج کر کے آیا عمرہ کر کے آیا میرے رب راضی ہے کہ نہیں راضی کسی کو کوئی گارنٹی نہیں لیکن میرے نبی نے فرمایا ایک گارنٹی میں محمد نے دے چلنا میرے نبی نے فرمایا صبح اٹھ کے دیکھ جے تیرا باپ تے راضی ہے فرمایا رضا الربی و رضا الوالد فرمایا جے تیرا باپ راضی ہے تو میرے نبی نے گارنٹی دے کے آکھا جے ابا راضی ہے تو سمجھی عرش والا بھی راضی ہے عرش والا بھی تیرے راضی ہے اج وقت ہے صدا نہ بھاگی بل بل بولے کہ صدا نہ باغ بہارا صدا نہ ماپے حسن جوانی کہ صدا نہ صحبت یارا والدین ٹر گئے نے انہاں بخشے سالے ثواب کریا کرو شب جمعہ جمعہ والدین اپنے والدین دی قبر تے جایا کرو نبی پاک نے فرمایا جنہ دے والدین حیا نے انہوں دی رج کے خدمت کر کے رب تک قرب حاصل فرما لو والدین دعا کرنا رب پتر دیاں تقدیراں بدل کر چھڑدا ہے وقت نہیں اتنا زیادہ اللہ دے کے دعا جو سنیا اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے اور ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے واخر دعوانا الحمدللہ رب العالمین